الحمد للہ وحدہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا۔ اللہ پاک دیاں دتیاں ہویاں تین قیمتی نعمتاں انہاں دا تذکرہ آپ احباب دے سامنے بیان کر چکے ہاں۔ اج انہاں نعمتاں دے اندروں ایک نعمت کن انہاں دا درست استعمال کیے کناں دا صحیح استعمال کیے اس دے حوالے دے نال بات کرنا چاہنا وا۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما آذن اللہ لشیء ما آذن للنبی حسن الصوات بالقرآن یحجر بہ۔ اللہ دے نبی علیہ الصلوۃ نے فرمایا اللہ پاک کسے دی آواز دے اتے اینا کان نہیں لگاندے جس قدر پیغمبر علیہ الصلوۃ دی آواز دے اتے کان لگاندے رہے۔ جو خوبصورت آواز دے نال اور بلند آواز دے نال جو نبی تلاوت فرما رہے ہوندے نے تو اللہ پاک اپنا کان لگاندے نے کتاب اللہ سنن واسطے۔ اللہ پاک دے کان کس طرح دے نے اللہ عالم اللہ نو پتہ ہے۔ اللہ پاک اپنا کان لگاندے نے ادوں جدوں کوئی بھی پیغمبر قرآن پڑھ رہا ہے بلند آواز دے نال اور خوبصورت آواز دے نال پڑھ رہا ہوئے تو اللہ پاک کان لگاندے رہے۔ کتاب اللہ دا سننا اس حدیث دا مفہوم کتاب اللہ دا سننا اللہ دے ہاں بڑا محبوب اور پیارا عمل ہے۔ جس نو آج اسی اللہ دی کتاب سننے واسطے پیغمبر دی حدیث سننے واسطے اینا کان نہیں لگاندے واضح و نصیحت دے اتے جنہ اسی دیگر اعمال دے اتے دیگر امور دے اتے دیگر عبادتاں دے اتے چسکا ہوندا ہر بندے دا آپ اپنا ذوق اور شوق ہوندا ہے۔
کئیاں نو اللہ دی کتاب سنن دا پڑھن دا شوق اور جذبہ ہوندا ہے، اور کئیاں نو بات ایتھوں سنیے کان دے نال، اگلے کان تک جنی دیر تک پہنچائے گا نہیں انی دیر تک وہ دی روٹی نہیں ہضم ہوئے گی۔ میرا ویر، میرا برادر، کان دا درست استعمال ہے کہ کنا دے نال کتاب اللہ اور حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سنی جائے، اور لوگاں نو دسیا جائے کہ آج حدیث فلاں عالم نے آپ بیان کی دی، فلاں مسئلہ بیان ہویا، کتاب اللہ دا سننا، ایک کنا دا درست استعمال ہوئے گا۔ اللہ دے حضور دعائے اللہ پاک ہنو کن جو اللہ پاک نے مفت دے اندر نعمت عطا فرمائی ہے، اس دا درست استعمال کر کے دنیا اور آخرت دیاں کامیابیاں اور کامرانیاں دے نال ہم کنار فرمائے۔ سبحان ربی کا رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔